رحم اللہ من کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جڑے پیچھا بیٹھے ہو نا اگاں تشریف لے ہو، پیچھا جتنے بیٹھے نیاز مولا جڑے بعد چاسن پیچھا ہی باسن۔ مالک توری توفیقات وچ برکت پاوے، مالک میرے بھائی سونڈا والے دی بھی توفیقات وچ برکت پاوے۔ اجازت ہے باقی 5 دن دا مہمان بھی اکبر دا بابا۔ بسم اللہ۔ کتنے پترین مسلم دے بولو؟ 6 پتر۔ بسم اللہ توری معرفت کو سلام۔ جنہ حسین کہنا مسلم کوفے وان قدمہ تے متھا مار کے دے مولا حکم تو انکار نہیں ویندا ہاں کلے ونجنے۔ حسین آدھے سپاہیاں دی لوڑ پہ گئی وی تا جوڑی نال گھن وان۔ بسم اللہ۔ جرے چھوٹے بچے بیٹھے ہو نا آج تے کل علی مجلس توڑے حصے دی بلا تشبیح مرو دکھائے جوانی مانے جرا مرو ڈیدہ بیٹھے نا اس ستر تے ان دی حیدہ ان دی ہائندہ میں فقیر سید زامنہ اے 6 پتری میں قطار اچ بیٹھے ہیں مسلم اون جوڑی کو نال گھن ونجن دا انتخاب کی تجری ساراں تو چھوٹی ہے صدقے جی بسم اللہ۔ یعنی جوانی ہمارے چاہے سے انہوں کو اٹھائیس جرے سارا تو چھوٹے ہیں حالت کیری گئی پتران دی 2 مڑ مڑ دے دیں 4 تر تر دے دیں۔ انتظار میں نہیں کرایا تاخیر تو صحیح نہیں کی تھی 2 مڑ مڑ 4 تر تر کے دے دے بورنے بی بی آدھیے کیوں رول دے ہو سیدہ دے کوفے ونا دھی وی علی دی آج امار مرشد تو ملم محمد ابراہیم کو رخصت دے او دوئے نال مڈے پیج سیدہ دے کھیر داک بخشو چا بالا کوئے دکھا ولن یا نا ولن رکھ دید حسین دے قدماتے جرے دین دکھان دے بھلا ہونے ایویلے دا صدقہ تواری حقوقہ مسیب پہنچن کیونکہ آج تک کل علی مجلس مکان نے ہونی ہے تو ساں لاہور علی مخدومہ کو میں خیانت نہ کیتی ہے نہ کرنی ہے اگر خطبہ نہ پڑھ دا تو راج کے مسائب چا پڑھ دا بی بی آدھی ہے بے شک نے تیڑا مال ہے
پر میں کوئی اتنی مہلت دے میں انہاں دیاں ونگریاں چوٹیاں دھوینیاں صدقے انہاں کو نویاں پوشاکاں پوینیاں سیدہ دے دیر نہ لاویں وکھرے کمرے گھنائی جنہ دی میں سمیت چھوٹی اولاد ونگریاں چوٹیاں دھوائیاں نیس نمیاں پوشاکاں پوائیاں نیس روان واسی چ نہیں 70 تے ہے واسی چے وڈے پتر کو سامنے کھڑا ہے آدھیے دے کہ چولے دے بٹانی میں کھلی نے بی بی آدھیے نہ پا سنگدہ ہے نہ لہا سنگدہ ہے بی بی آدھیے پوے دی بھی مایا لہے دی بھی مایا بھلو بھلو بالاں کو تیاری بیٹھی کریں دی روندی بیٹھی برا ایک بائے دو دے دن اے جنہاں دے حصے دا آج مسائب انہاں دے وین پہ اندر چھوٹا شہزادہ وڈے بھرا دو دے کیا دے یاد کر تیار تا اگے بھی کریں دی آئی پر روندی نہیں اللہ جانے کی مجبوری ہے ساڑی ماں کیوں روندی ہے اما کیوں روندے ہو بی بی آدھی ہے پیو تو آڈا آج ویندے بچڑے اتے وچ جاگیر علی دے ہر دکھ دے وچ وے تو سموج نہیں کرنی رکھے پیو دے قدمے بی بی آدھی سفر دے وچے بھول نہ ونجائے اتے پیار اجڑی امڑی دے او سالا خیر دنال والا آسوئے بچڑے گھاریاں کرائے آدھیے دکھے والے عید پہیاں لیوے بچڑے بھلا ہونے پانچ باب الہوائے دن کیونکہ ای سرکار مسلم دی غربت دو امام شبیہ کل تو حسن نا دو امام دو امام دے پترن تے جن دی غربت میں سناونی ہے مسلم اے نہ امام ہے نہ امام دا پترے تھالا لے وقت سوچو کیوں اللہ اسا حاجت مندہ کو آکے مسلم دے در تے کھڑا کیتے جو مل کے ہے کرو ان دی وجہ ہے جو مسلم دی لاش ہی دروازے تے کھڑی رہی ہے ٹرپیا پتروں کو نال لاگ کے قاضی دے دروازے تے آئے اتنا میں ایک دعا منگنا امین سارے اکھے دعا منگی کرو شالا چھوٹی اولاد دی وجہ تو کوئی پیو ماں مجبور نہ ہو گئے جوانی امانے نمازی چہرے میرے سامنے بیٹھے نہیں یہ دعا میں اپنی ذاکری دی ابتدائی جھانگیت منگوئی ایک سید زیادہ منہ تے ماتم کریں دا اٹھی کھڑا وہاں کا سید بہت سونی دعا منگوئی ہے پورے ملک جتھا سرکار مسلم دی غربت پڑے نا میڈی ایک دعا شامل کریں میں کہ سید زیادہ کیری دعا وہاں کہ تین دعا منگوئی ہے جو اولاد دی وجہ تو
کوئی پیو ماں مجبور نہ ہوئے میری طرفوں دعا منگوا میں کوئی مجبور تھی ونجے تا شالا پردیس نہ ہوئے یہ دعا ذہن اچھ رکھ بے نا اکھ جانے تے لاہور دی ملکہ جانے دکل باب کی تیس قاضی بہ رہے فرمیندن انصاف دا لمبردار ہیں انصاف نال فیصلے کریں دیں میں آج رات تیرے کول اتھیں رہن دی پناہ منگتا ایک کون پناہ کھڑا منگ دے جی مسلم جرے زوار بیٹھے ہو نا ایران عراق دے بالخصوص عراق دے ایک دفعہ حج چوے یہ ڈھیر سارے بیٹھے جرے نیوے گئے شالا اکھ بند نہ تھی بھی جتنے تک نہ ونجے میں دعا ہی کر سکتا آج ونجو نا یہ علم تے میرا ہاتھ ہے اس زواران دے بینڈ گواہی دے سن آج ونجو نا انہ دے نا دے ہوٹل بن گئے اسا ہوٹل سڑے نے فارسی فندق سڑے نے ہر جھات لکھا کھڑوں دے فندق یتیمان مسلم فندق محمد فندق ابراہیم ہون غور کرو جنہ دے نا دے اج ہوٹل بن گئے اوہے پناہ ودے منگ دے بھلا ہونے ادھے میں پناہ نہیں دے سکتا کیوں نہ دے سکتا مسلم تے کو نہیں پتا کوفے دے گورنر دی طرف آرڈر ہے سارے بے شمار کرو حسین دے وکیل یا دے پترائیں چکیں کو کہیں پناہ دیتی ہوں دا گھر جلا دے دعا ذہنی چھے نا جو اولاد دی وجہ تو کوئی پیو ماں مجبور نہ حسرت بھریاں نگاہاں نال مسلم ڈٹھے فرمیندن قاضی میری مجبوری سمجھن دی کوشش کر ایک دفعہ دیکھ تا صحیح میں کلا نہ میری جوڑی نہ لے ادھے میں پناہ نہیں دے سکتا مسلم ادھے میں کو نہیں دے سکتا نا میں کو یہ میرے پتروں کو دے چھے ادھے انہاں کوئی نہیں دیندہ ہر مومن دے دلچ قبر حسین دلچ حسین دی قبر ہوئے تے بندہ ہے ہی نہ کرے فرمانے نہ قاضی تے بڑی جلدی نہ کیتی ہے تے نہ کو سنجاتا نہیں میں تعارف کراواں اے دوہن غریب حسین دے بھڑیں جے گھاری چ نہیں دے سکتا نا غریب دے بھڑیں جے نہیں یہ تکھڑن نہ مٹی تے اتھائیں ہک بے کو ہاں نہ لا کے سمپو سن قاضی انہاں دی وڈی مجبوری ہے انہاں دا وطن ہی دور ہے انہاں دی ماں ہی مجبور ہے صدقے آدھے میں نہیں دے سکتا مہیلے سی ڈھیر سارے عدادار آکے بندن جرے ذاکر دا چہرہ دیکھ کے روندن شبیہات کو دیکھ کے روندن کل تو آسن شبیہاں علم کو دیکھ کے روندن ذریعہ کو دیکھ کے روندن ذاکر گل کرے گل سن کے روندن کوئی گل سن کے روندن کوئی اشارے تک پہنچ کے روندن میں اوکھا اشارہ کرن لگا جیرا پہنچ گیا تھا لالے ہوندہ اپنا مقدر جیرا پچھا رہ گیا ہوندہ اپنا نصیب چلو اتنا تکر چاہ انہا کوئی تھیں کھڑا چاہ او سامنے گلی ڈٹھی گئی جڑا میں اون گلی دا موڑ ونیا وات چھوڑ دے میں پنڈ نہیں آئے جاندے منہ چو چھڑی ہے نہیں نکلی
امیر بندہ ہے مٹی تے مٹ کے بہ کے جی بسم اللہ میں نو کراں جوانیاں سلامت جوانیاں سلامت پچھلے ہی ہاتھ چاہ چھوڑو جی بسم اللہ ہاتھ نہ جوڑو بابا میں نو کراں جی بسم اللہ جی بسم اللہ کہ نہ میں موڑ ونجا چھوڑ دینا بڑے حوصلے نال بابا بڑے حوصلے نال اوکھا مسائب ہے پتہ نہیں میرے اپنے تے کیا کیفیت پاری تھی بس چھوڑ دیں آدھے میں اتنا ہی نہیں کر سکتا میں اتنا ہی نہیں کر سکتا اے ہر جہاں تے جو نوکری ہیں توری دعا دا صدقہ میں 9 جگہ تے اشرا پردہ پیاں ٹائم تے پہنچنا ہوں دے میں تاں مجبوری تحت جلدی دے نال 3 منٹاں گن چھوڑیاں تو سا سن چھوڑیاں میں دہراون لگا پہلی منت ساکو پنا نہیں دے سکتا دوجی منت انہاں کو پنا نہیں دے سکتا کھڑا چا جڑا موڑ مڑ ونجا چھوڑنے میں بندہ کر ہے جڑا مٹی تے مٹ کے بیٹھے زبان رکھ دے ہے نہ نکل سی منہ چوں 3 منٹاں دے بعد مسلم ایویں ٹھڈا سا بھر کے چھوٹے پتر تو ڈٹھے نا نکے دیاں اکھاں نین ساون دے بدلین نکے نکے ہاتھ بن کے دے بابا تو امیر ہے تو ہی دیاں منٹا کیوں کریں دیں تو چپ کر کے ہی گلی نال ٹوروان اساں ہی گلی نال بابا ہن اساں جانو ہن کوفے دیاں گلیاں جان اللہ مان بھائی اللہ مان بھائی یہ مجلس نہیں ہے کربلا بن گئی ہے جی میں نوکراں جی میں نوکراں پچھلے ہاتھ چاہ چھوڑا کرو تائید تھی ویندی ہے جو سارے مکانی شامل ہیں جی بسم اللہ جی بسم اللہ تو ہی گلی نال اساں اون گلی نال اساں جانو کوفے دیاں گلیاں جانے جتنا سانگ دل ہائی یہڈا وڈا ظالم ہائی مسلم دے چھوٹے پتر دی گل نہیں سن سکتا جلدی دے نال دروازہ بند کی تس کیمرے چ ریکارڈ تھی نہیں پئیے نازک دور ہے ہر بندے دا اپنا عقیدہ اپنی سوچ ہے اپنا خیال ہے میں فقیر سید دے عقیدے مطابق قاضی اپنا دروازہ بند نہیں کیتا اپنے اگو جنت دا دروازہ بند کیتا تے مسلم ہے باب الحوائج حاجت منداں دا دروازہ اس واسطے منت کرے ساں جیرے ویلے تری ہاں جاوے نا اج پن گنے حاجت منداں دا دروازہ جیرے ہی اپنا دروازہ جوانی مانے بند کیتے نا حاجت منداں دے دروازے چاچا سہی ہون ڈٹھے وڈے دروازے دو ادھے میڈا اللہ تیکو تری وحدانیت دا واسطہ میڈا اللہ وات بھامیں سارا سال میڈے پوتر نہ پہ سمسن میں تیرے حسین دا وکیل ہاں ہک منت لا ہک لحظے واسطے میڈے بالاں کو نندرا ہونے کیوں منگیس کیوں منگیس پتران دی نیندر دی دعا کیوں منگیس انہاں 17 دا ثواب بھی ہل میرے بابا مرحوم دی قبر تک پہنچی اوپر دے رہنے پہلے 3 دفعہ مسلم کوشش کیتی ہے جو پتران دے سامنے ٹور پوواں جنہیں ٹورن لگ دا آئی کہیں ویلے چھوٹا دامن تے نہ پہنا ہے کہیں ویلے وڈا دامن اچ نپ کیا دے بابا تو جو ویندا پہ ساکو ڈاس اساں ونجنا کی نہیں یہ توڑے کو لازاداری دا مستقبل محفوظ ہے یہ چھوٹے چھوٹے بالی مکانی شریکین ماں پیو کو نصیب ہو آج دی مجلس کال دی مجلس توڑے حصے یہ چھوٹے بچے ماں پیو کو نصیب ہو حال مسلم دی دعا ساکی عرش نال نہیں ٹکرانی
حالت کری ہے اس بلا تشبیح میں رو دکھائے ایک دفعہ میں رو دکھائے نیاز حسین حالت کری ہے اس اے چھوٹے کو ہاں نہ لئی وڈا ہس سجے بازو تے حال دعا مسلم دی ساکی عرش نال نہیں ٹکرانی مسلم ایویں جھوکے ڈٹھے نا پترا کو نندر آ گئی ہن تساں اس سطر تے ہے نہ ہی کیتی نا میرا کوئی گلا نہیں سپیکر دی آواز میری پردہ ماما بہنا تک ویندی پئی ہے جنہاں دا جائیداد تھوڑا لیکن مکان چاہدے سینہ دے وین گوائی دے سن یا میں سمجھ جنہاں دی چھوٹی اولاد ہے سردیاں جھا ٹھڈی ہوئے گرمیاں جھا گرم ہوئے ماں ہوئے پیو ہوئے بالوں کو مٹی تے نہیں سمجھ دے تو رو نرو تڑا اپنا نصیب حسین دے وکیل دا حوصلہ دے کوفے دی گلی مٹی تے ابا وچھائیس اللہ مان ابا وچھائیس ابا وچھائیس بلا تشبیح میں رو دکھائے منظر کشی میں کرے سا ہاں حلی تہے پیاری نہ کرے ابا وچھائیس پہلے سمیس وڈے پتر کو اندے سجے بازو تے رکھس چھوٹے دا سر چھوٹے دی کھبی باں والیس وڈے دی گردنے وڈے دی سجی والیس اس ترتیب نال سما کھڑے یہ رقم ہی نا او ہوندا اللہ کل شین قدیر ہے او ذات سنی شیعہ دا مشترکہ مجمع ہر شے تے قدرت رکھ دیئے او ذات رکھ دیئے نا اوندا جرا کم ہے اون کر چھوڑا سوکھا ہی پتران کوئی نیندر آ گئی میں توڑے تے سوال کریں نا توڑی محبت دا امتحان گھننا روان لے پتہ نے کتو تو رہن اوکھا کم کہندہ بچ گیا بولو جی مسلم دا پتران تو نکھڑنا مٹی تے سما کے حالت کری ہے ٹردہ آگاں تے ہی دے دا پچھان دو ایک قدم چاندہ دلچ خیال آندہ مسلم ایک دفعہ ماں دے حصے دا تا دیکھ چاہ مسلم منہ کو بہنا راج کے نہ ڈٹھا سوچس مسلم کہ پیا کریں نے انج نکر تو اندہ وکیل ہیں جائیں صبر کو صبر سکھائے کہندہ وکیل ہے حسین دا جوانیاں سلامت حسین دا یہ گل ذہن چ رکھ کے ترا نہیں دوڑ پیے کلی دنو کرتے گئے نا دلچ خیال ہے مسلم وہندہ پیئے ولڑائی کوئی نہیں او جانے ہن تا بچڑے آخری دفعہ تا دیکھ چاہ بزرگ ذاکری میں پڑھ دیں چاننی رات آئی مسلم پچھا موڑ کے ڈٹھے نا تے پائیس چھوٹے پوتر دے کملائے ہوئے چہرے تے نگاہ صبر دا بن ٹوٹے کھڑا نہیں مسلم دوڑ کے بچنا تے آج ہنے بچنا دا موہ چم کے آدھے مٹیاں چرولن دے ڈا دے تناوے آدھے رول گئے او میرے لالان دی جوڑی بچڑے صدقے بھائی صدقے جی بسم اللہ جی بسم اللہ جی میں نوکر توادے دروازے تے دکل باب کی تیس بہ رہی کون تے کو نہیں پتا حسین دے وکیل کو گلین دے ودن ہاں بہن نہ روا یہ کو گلین دے ودن نا وہ غریب حسین دے وکیل حسین دے باروں کیوں کھڑ رہی ہیں لنگھا میڈا نہیں ہے تیرا گھر ہے سارے آنکھوں نا بھلا ہوئیس لنگھا میڈا نہیں تیرا گھر ہے میں بھول نہ گیا میں چہرہ دی زیارت کھڑا کریں نا جو 70 بڑی اوکھی ہے لنگھا میڈا نہیں تیرا گھر ہے 4 قدم حسین دے وکیل چین
توا اوے دروازے تے کھڑیے ایویں ڈیدی کھڑیے فرمندن بہن سڈا جو ہیوی دس تا صحیح جو اتھا باونے میں کو سڑ کے دروازے دے باہر کیا ڈیدی کھڑی منہ تے ماتم کر کے دیے ڈیدی کھڑیاں سنا ہے میں جوڑی جو نال آوی سیدہ دے بہن نروا میں بالا کو گلی چکلا سما سیدہ دے بہن نروا میرے بال گلی چکلے سما جذبات تک ابو جوانی ہمیں یہ حادثہ اللہ تیرے اسے سال شبیر دی زرین الماس تھی من بھئی ہاتھ کھلے رکھے کرو جیرے گری آواز میں دینا اولے ماتم سونا لگ دے اچھا مسلم بال گلی چھے کلا ہے کیا خدمت کرا کیا خدمت کرا ہون تو موسم ٹھر گیا نا مہیلے سی چاہ کے باویں نہ کوشش کریں دیں میں پکھے دے سامنے باواں یا پکھے دے تلوں باواں این کھلے آسمان تلئی تے کو گرمی لگ دیئے کیا خدمت کراں تساؤ سے پانی پلاواں مسلمہ دے بہن نروا میں تسا نہ میری جوڑی رتوں کی تسی کھانا نہیں کھاؤنا کیا خدمت مادا اللہ تیکوں آج دین دا واسطہ میں سمیت انہا سارا کو نمازی بنا مسلم سوچے مسلم ہون کوئی ایسا کام کر جو پتر یاد نہ آویں وہ ہکو کام آئی نماز جڑا اے نماز پڑھ دے ہیں وقت اون ہک نال ہک تھی ویندے ہیں بھین پھردیئے میں کو مسلح عبادت وچھا دے میں کو پتران دا دکھ کھا گئے ادھیے میں وچھا دے نیا او کرنیے تے اون دی عبادت تے میں بروز محشر اپنی مخدومہ کو کیرا موائیں دکھے سان جو تیرے پتر دے وکیل کو میں تساٹو رہا میں 70 پڑھ کے جتنے جوان بیٹھے نا مجمع ہر چہرے تے میری نگاہ ہے تو آڈے انہا ہتھاں دی زیارت کرے ساں جنہا ہتھاں دیاں لکیریں چماتا مالیاں لکیریں موجود ہیں جنہا توا بار بار خدمت دا اصرار کیتے نا سیدہ دے بہن ہکو احسان لا 6 گلیاں پار 7ویں گلی قاضی دے دروازے دے سامنے میں پتروں کو سمایا بہن وانج دیکھ میرے پتروں ہیں ستے پین یا کہیں ظالم جگہ چھوڑے ہاتھی تھیں رکھ سیں بھئی ہاتھی تھیں رکھ سیں گال آگئی ہے ماتا مالی توا گئیے مسلم عبادت شروع کیتی ہے دو جی رکاتی چھئی مسلم جو توا دے روان دی آواز گئی جلدی دے نال عبادت مکمل کیتی نے پچھن دیکھ کے فرمندن بہن صدق ونیاں تیرے برکے تکائے نہیں ہاتھ پاتا اللہ لے وینا کو برکہ وڈا پیارا آئی آدھی لاکھ برکے قربان کران تری جتی توں سیدہ دے بہن گئی جو ہمیں میرے لال ہوئے ستے پہن آدھی مسلم تری غربت دی قسمیں لکا نہ سنگ دی ستے ہوئے پہن جی میں تو سما آیا ہمیں جدہ میں گئیاں قیامت دا منظرہ تیرا چھوٹا پتر روندہ پیا ہاں وڈا موہ تے ہاتھ دے کیا دا رو نہیں بابا ہونے آ ویسی توا دیئے میرے قدمہ دیار سنیے سو وڈا اٹھی بیٹھے چھوٹے دا مونڈا ہلا کیا دے روندہ جو پیا ہمیں بابا نوی گیا حوصلہ ہون میں کیرے پاسے دیکھاں سارا دا سانجا نقصان ہے جوانیاں سلامت جی بسم اللہ جی میں نو کرا توڑ تک ہاتھ نظر آگن ہر ماتمی آزادار جی میں نو کرا روندہ جو پیا ہمیں حوصلہ حوصلے نال بڑے حوصلے نال زندگی اندر آد ہوئے تو ساگاں برداشت کوئی نہیں کرنا چلو میں اتھوں وینڈ کرا اس سے توا دے نلیک پتر مخبری کی تھی جے کو گلین دے ودے ہو ساڑے گھر چھے فوجاں ویڑ گئیاں میں پردہ رہنا توا دے پردے کو بچاون کیتے بہ رہے جنگ کیتی اس جنگ کیتی اس میں مننا این 70 دا جواب دے ہون تو سا جواب مون نال نہیں دے ہونا میں توڑی اکھیں سے دیکھنا ہے او پیو کتنا لڑا ہو سی یہ کو پتہ میرے بال گلی چکلے سوتے
دوکھے نال ہی کھڈے چاہ کے جھنے ذہن اچ رکھ باویں کربلا دے جتنے شہید ہیں مرد ہیں مردہ مارے ایک کوفے دا ایڈا وڈا مظلوم شہید آجا کو عورتیں ہی مارے ہاتھ پچھا دے دربار دو گدیاں دن توا نال نال دوڑ دیاں دی مدہ شریف مہمان کھادئی کچھ نوی پیتئی کچھ نوی یہ کوفے نہ تک نہیں چھوڑنا کوئی حکم تڈاس تھالا لیو ماتمیاں دے درجے انہیں کوئی ہتھا نال کریں دیو کوئی چاکو تلوار یا زنجیر زنی نال عقیدت پیش کریں دیو این بھرے مجمع جتنے چاکو تلوار یا زنجیر زن ماتمی بیٹھو ایک دفعہ ہاتھ چوائے میں گواہی منگنا اے پورا مجمع توڑا ماتمی آندھا ہے جنہ ہاتھ چین گواہی دیوائے بندہ زخمی ہوئے پیاس لگ دیئے توادیے گویو گمیں دلاز مسلم آدھے کوئی نہیں پانی گھنا سید دے پانی نے میں کترے کھا گئی ہے صدقے میں جرا بندہ حالے تک نہیں رو سنگا میں اپنے مضمون تو ہٹ کے حکوین دا اضافہ کرنا چاہنا اس سے وین تے میں پورے مجمع دی ہانج پن کے آیا کھڑا نیت کے آئے تقضا نہ ہو سی دو شہید نہیں لڑے کتنے نہیں لڑے کوفے مسلم کربلا عباس مسلم نہیں لڑا مدہ میں کہیں کمارا کوئی میرے پترہ کمارے عباس نہیں لڑا مدہ میں کہیں کمارا کوئی معصومہ کمارے اللہ مان یہ مجلس نہیں ہے کربلا بڑھ گئی جی بسم اللہ جی بسم اللہ جی بابا میں نوکر عباس نہیں لڑا مدہ میں گئے گمارا کوئی حسین دی تھی گمارے جی بسم اللہ تب آپ پانی دا جان حوصلے نال بابا بڑے حوصلے نال نیازے حسین حوصلے نال میں ہی پڑھ سنگا تو صحیح سن سنگو تب آپ پانی دا جام بھرن گئی ہے تب آدھی زبانی کتاب جملے نینا گناہگار رکھا نال پڑھن تب آدھی جڑا میں گئیاں صحیح سالے مائی جڑا میں ولیاں ہونٹ کٹے ہوئے تلوین ڈوڈان شہید ہو گئے بلا تشبیح مرو لکھا ہے توا پانی دا جام بھر کے سینے نہ لاغ کے رکھے خون ملے رنگ سرخ ہو گئے توا دیئے نہ گھبرا میں بیا بھر گنانی دو جی دفع گئی ہے پانی دا جام بھر کے گنائیے سینے نہ لاغ کے رکھے خون ملے چڈا شاہ بھر کے فرمیندن بھین تو نہ گھبرا میں چاچے علی کول کو سر ونج پیسا توا میں تڑی جنت زمنا اے مہربانی کی دیئی حکمی احسان لا آدھیا حکم گار سیدہ دائی پانی کو دیوار تا چھڑک چھوڑ زیادہ عرصہ نہ گزر سیا ٹھیک بطری ڈیاران دے بعد بھین محملی چھوزیا او بھیرا نیزے دی چونج دے ہو سیا جڑا لنگے نسے تو آدھا نوکاری تسامات اللہ مان جی بسم اللہ بڑا حوصلہ جی بسم اللہ توادیہ مولا ماما لالے ڈھیر گزر گئے نالے ڈھیران گزرنے رستہ جو ہے کوئی نشانی سیدہ دے غور نال دیکھیں ماما لالی اوکھیوں سے نیزے دی چونج اللہ سوکھا ہو سی نیزے دی چونج تو بندہ سوکھا ہوں دے تو آدھی مولا امتحان نہ گھنو
مولا کھل کے دسو محملہ لے اوکھے بھی گزر سن سوکھے بھی گزر سن کوئی زبانی نشانی مسلم تھالا لے او بیان کی دیئے تُزا کرو نہ کرو دوا مون تمہتم کی دے سیدہ دے جری محملہ لے اوکھی گزرے چاند قدم اندے محمل دے نال سار ساڑھ کے ٹور پہوے جتا راش ود سیا محمل آلیا نیزے دی چونجا لے دو لے گیا کسی قرآن سناویا اور راش ود گیا اکسی بدماش لوگ لیے میں مدینہ آلی بلا انہیں سنی شیعہ دا مشترکہ مجمع سن دیا سو ترے نبی دی حدیث ہے پوچھا گیا یا رسول اللہ انسان دی سب تو وڈی بے کسی کہہ رہی ہے سیدہ دے سب تو وڈی بے کسی ہے کہ انسان دے ہاتھ پچھاں بدے ہوئے کوئی تماچا چمار جیرا سامنے آندے تماچا مرین دے کانڈ پچھوان دے ظلم کریں دے کہیں دے تماچے تازیاں نے تے مسلم دی دھاؤ نہیں نکلی دھاؤ والے نکلی ہے جدہ سپاہی آکے دسے تو بہن لکیں ڈرے تیری جوڑی تا پکڑی گئی ہے سیدہ دے میں کھما کو مل بوزا اور رول گیا میں لالے دی جوڑی صدقے اے جرا سینے تیڑیں دے بیٹھے ہو اے سید سجاد دی سنت جرا جانو دا کریں دا بیٹھے آدم نبی دی سنت سیداں ذکر دے وسیلے نال تیڑا مہمان ہاتھ جوڑی کھنا غریب دا مدا خان این وین تے ماتم تے دل کری نہ سینے دا نہ جانو دا ایک دفعہ رخساراں دا ماتم کریں کلو سے پردے رانین دارو لمارا دی چھت تک نیندہ تائیں 220 پوڑی آئی کوئی ایسی پوڑی نہیں دے حسین دے وکیل دی پیشانی دا بوزا لگی دو پوڑیاں ودا چڑھ دائے مکے دموں کر گیا دے بھیڑی نانے اے وڈے ظالم لوگ لے تدے نالا لیا دارالعمارہ دی چھت گنین ادن مسلم کوئی وسیعت دی تکار جنہ دی چھوٹی اولاد ہے سیدہ دے میری پہلی وسیعت میری تلوار زیرہ ویج کے میرا قرضہ دیوائے دوجی وسیعت اکبر دے بابے دو خط لکھائے بھیڑی گھن کے انتناس تیجی وسیعت تو پہلے مسلم ڈٹھائے پورا کوفہ حسدہ کھڑا ہا وید حسین دا وکیلا جرا جوڑی کو یاد کر کے روندہ کھڑا ہے حسدے مسلمانہ دو کیا دے قوم رزیل اور سوالی ہے تو اڈا لازدہ مہمان دے پھردے ہو تو سامے پہ کاستے کرو آخری احسانے حسد مسلمانہ دو دے کیا دے آن ملاو او جوڑی مڈی مڈے دلوے چبوں آرمانے میں مو چمنا ختم ہوئی نہیں سنگدہ میں مسلم دی غربت پڑھا پوتر جاگیرہ ونینین دھیاں دی غربت نہ پڑھا دھیاں میت سوہینین پہو دی رات پیو مار ونیے جاگیرہ گنڑا لے ساموینین دھیاں نہیں سمنیے ساری رات پیو دنے کیا دیئے بابا میں آئی بیٹھیاں جی میں مہمان آنین جرے سمجھ گئے ہو میں وین کرن لگا جرے روندہ بیٹھے ہوں دا ہاتھ سارتے آسی رکھ میرے سارتے قرآن 12 محرم کو جڑا سجاد لٹا تے تھکا کافلا
کوفے دے صدر دروازے تے آئے اٹھالے دور ونین تریجے محمل تو مسلم دیاں دیاں لہن لگ پئیے آدیاں سجاد ساکو بابے دی خوشبو پیان دی ہاتھ سر تے آسی پیو دے سر دے تلے آئین جھولیاں چبڑائیں نے مسلم دی وڈی دیوال کھولیں پیو دے گو ہاتھ بان کیا دیئے کار دی دے نال کوئی گا لہائے تڑی کڑن دیاں ساڑے کھول گن سار دے وال او جنہ دی چھوٹی اولادے اگلا وینڈ کرنا دین دیو اجازت تھوڑا دیا آواز نہیں میں مروئی وڈی ہٹ گئی چھوٹی تھی اگاں تے ودھی یو جیا وینڈ کی تیس جو کوفے دے دروازے حل گئیں پیو دے گوات بان کیا دیئے کنگھیاں دے کے او ماہن ٹورے بابا ڈاستے کی تھوان چھوڑے ساڑے ویران دا کوئی حال او کیوں نہیں تیرے جی میں وینڈ کرنا اچھا بات ایک دفعہ بہتی میں اگلا وینڈ کرنا میں ٹر ونجنے یہ لاہور علی مخدومہ کو منظور ہویا تیواتی کر لاؤنے ایک گال تدھی پچھی بابا ساڑی جوڑی ساڑے ویر کن گئن مسلم دا سار تڑپائے کپے گالی چواز آئیے مریض تالی باہیا بیٹی اپنی جوڑی دا پچھائی میں جو دو جوڑیاں ٹکا گیا میڈے چارین میڈے بچڑے کن گئن ماتم کر کیا دیا کیا پوچھنے بابا جوڑی کس گئی او مامے نالے شام غریبا بھیڑ وچالے ساتوں نکھڑ گئے ڈولال